میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حدیث دا مفہوم ہے کہ جدو اللہ دے فرشتے زمین تے ہوندے نا سیر و تفریح واسطے، سیر کرن واسطے، اللہ دی زمین ویکھن واسطے، وہ آ کے محافل وچ جاندے نے جتھے محفلاں سجیاں ہوندیاں نے اللہ دے ذکر دیاں، انہاں محفلاں وچ بیٹھ جاندے نے۔ جدو ویندے نا کہ او لوگ جڑے زمینی لوگ نے، انسان نے، او اللہ دا ذکر کردے پے نے، تے فرشتے اننے راضی ہوندے نے کہ وہ اپنے پر کھول کے انہاں دے اوتے سایہ کر لیندے کہ اللہ دا ذکر کردے پے نے۔ اور جدو سایہ کردے نا تے انہاں لوگاں نو ذکر کردیاں ویندے نے، اور جدو انہاں دا ذکر دی محفل ختم ہوندی ہے تے پھر فرشتے واپس آسمان ال جاندے نے اور اللہ دی بارگاہ وچ حاضر ہوندے نے، تے اللہ تعالیٰ پوچھدا ہے کہ تسی زمین تو آئے ہو؟ اللہ جاندا ہے کہ زمین تو آ رہے ہیں، انہ علیم بذات الصدور، جیڑا دلاں دے رازاں تو واقف ہے انہوں نہیں پتہ فرشتے کتھوں آ رہے ہیں، یا رب زمین تو آ رہے ہیں۔ اللہ پوچھدا ہے دسو میرے زمین والے بندے کی کردے پے؟ یا رب تیرا ذکر کردے پے، آندے کی آئے؟ یا رب جنت منگدے آئے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے فرشتیاں نو، اے دسو انہاں میری جنت تکی ہے؟ مالکہ نہیں۔ اللہ فرماندا ہے فرشتیاں نو، جے جنت ویکھی نے تے حالے منگدے پین، جے ویکھ لیندے تے کی حالت ہوندی انہاں دی؟ اور کی آندے اے مالک دوزخ تو پناہ منگدے نے۔ اللہ پھر سوال کردا ہے فرشتیاں تے، دوزخ ویکھی نے؟ مالکہ نہیں ویکھی۔ اللہ فرماندا ہے ہلے ویکھی نے تے پناہ منگدے پین، جے ویکھ لیندے تے کی ہوندا؟ اللہ تعالیٰ پھر پوچھدا ہے ہور دسو، ہور میرے بندے کی آندے جنہاں دی محفل وچ گئے ہو، جنہاں نو تساں میری عبادت کردیاں ویکھیا ہے، ایک تے او جنت منگدے پے نے، دوجا او دوزخ تو پناہ منگدے پے نے، ہور کی کردے پے؟ مالکہ آندے نے کہ گناہ من معاف کر چھڈ مالکہ، تیرے کول گناہ ماں اپنیاں دیاں معافیاں منگدے پین۔ تو حضور فرمانے نے اللہ تعالیٰ نے جدو اے گلاں سنیاں نا تے اللہ تعالیٰ نے فرمایا اے فرشتیوں تسی گواہ ہو جاؤ، جنت دے چھڈی، دوزخ تو پناہ دے چھڈی، اور جیڑے گناہ ماں دی معافی منگدے پینے گناہ بھی معاف فرما چھڈے۔ جلے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا نا، میرے نبی علیہ الصلوۃ والسلام فرمانے نے فرشتے عرض کردے نے مالکہ ایک عرض ہور کرنی ہے۔ اللہ فرماندا ہے کرو۔ اے مالک اے خالق، اے تے تین دسیا کہ وہ گناہاں دی معافی منگدے پے نے، جنت دے طلبگار نے، دوزخ تو پناہ منگ رہے نے، پر مالکہ وہ سارے اکو جے نہیں۔ وہ جڑیاں محفلاں چ اسی گئے ہاں نا، بالکل وہ منگدے پے نے، ذکر بھی کردے پے، پر سارے اکو جے نہیں۔ انہاں محفلاں دے وچ جنہاں محفلاں تیرا ذکر ہو رہا ہے، چند ویسے بھی لوگ آ کے بہ جاندے نے جیڑے آ کے صرف انہاں دے کول بیٹھے نے، ذکر انہاں کیتا، انہاں جنت منگی، دوزخ تو پناہ منگی، گناہاں دی معافی منگی نہیں، بس وہ تیریاں نیکاں کول آ کے اونج بہ گئے نے۔ میرے مالک فرمایا کوئی گل نہیں، میرے ہاں نیکاں کول تے بیٹھے نے، میں انہاں دے صدقے انہاں دے گناہاں بھی معاف فرما دینا۔